عام نند چند دینا مل دی مثال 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 رب تعریف سالے اے رب تعریف کیتی جندی تیری سالے آمنند چند دن ملدی مثالے آمنند چند دن ملدی مثالے آمنند چند دن ملدی مثالے ایہو جی سونا کہے نات وچ آیا نہیں ایہو جی سونا کہے نات وچ آیا نہیں ایہو جی سونا کہے رات وچ آیا نہیں قسم خدا دی ایسا رب نے بنایا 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 نہیں عرب و عجم یا جنوب شمال آمنند چند دن ملدی مثال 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 رب رسول جدو لبنو ہل جائے اے رب رسول جدو لبنو ہل جائے رب رسول جدو لبنو ہل جائے رب دی بات نو قرآن چا بن جائے رب دی بات نو قرآن چا بن جائے رب دی بات نو قرآن چا بن جائے عرفت اعلی جدا حسن جمال اچھی آوال سبحان اللہ حضور آئے تو سر آفرین لش پا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا مجھے چہروں سے زنگ اترا سوتے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا اے بیتنا جن آسمانی دا چنے تب دیل تھینا تو ہر ماہ وچ میڈا ہر موسم دا چن تے میرے عربی پاک نویک کے تے گیا مان سمان دا چنے تائے چن دے وچ ہے نا اے داغ ہزارہ بے داغ آمنا دا چن کچھ یوانا سوال ایمان والے میں بھی سنا بچا ایک دی ربائی زیادہ ربائی ابا یوسف سنا منی ایک دی میں بھی سنا دیوان شہر آ جائے کہ میں حافظ تکلیم دی شاہینوں تے تیرے قدمہ تو چاوارا تو مسک پلے پئی سوئی نظرے تیری وکھریاں ہن مسکارا ہن شمس کور تو ود روشن تیتے زلفن وردیاں تارا رب بخش دیسی فردوں سینوں تیری امت دا دعوے دارا اے پئی کہو کہیں گے حسن تو مرد آئے محبوب تو سونا کونے ہن جو تیرا دل محل دل سائے تو منا مونا کون تے ہوتی ہے کو اگلے دے مار اس دے طاہرہ جس ورگا دو جگ وچ ہونا
بھائی آ جان جا زلفا راتو گئی ہٹ جان جے زلفا چہرے تو روشن کائناتو گئی سبحان تے کسے مردہ در تے نظر پوے تے اوٹھی موت حیاتو گئی او دے انگ انگ دا میں ذکر کرا بس طاہر ناتو گئے آمنند چن دینا مل دی مثال آمنند چن دینا مل دی مثال آمنند چن دینا مل دی مثال رب تعریف کیتی جندی تے مثال آمنند چن دینا مل دی مثال آمنند چن دینا مل دی مثال آمنند دینا مل دے مثال شان پاک جے ہوگے سونے دے قریب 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 سین لاکھ ستا پیارا رب دا حبیب سین لاکھ ستا پیارا رب دا حبیب سین ستا پیارا رب دا حبیب مومن ایمان والی اکھ ذرا بھالے بلند والال محبت نالا کو سبحان اللہ ایمان والے ہو مولانا رفیع قیدی صاحب سنے دے پینت میں بھی سنا دے ماں کیا سنا ماں کہ چھڑ جھیلت جھگڑے تو من شان صحابہ دا کائنات نو بھلنا نہیں احسان صحابہ دا چھڑ جھیلت جھگڑے تو من شان صحابہ دا کائنات نو بھلنا نہیں احسان صحابہ دا چھڑ جھیلت جھگڑے تو من شان صحابہ دا کائنات نو بھلنا نہیں شمع نبوت دے اصحاب پروانے ان سنی صحابہ دے دیوان دے مسردانے اس شمع نبوت دے اصحاب پروانے ان سنی صحابہ دے دیوان دے مستانے اسلام دے چرچا اسلام دے چرچا فیضان صحابہ دا کہنا تن بھلڑا نہیں احسان صحابہ دا چھڑ چھے بھلڑا نہیں احسان صحابہ دا صدیق صداقت دا انمول خزینہ ہے ایمان دی اکھ ہوئے ونج ویکھ مدینہ ہے نہیں جنہیں مدینہ کے ہاتھ بلند کر کے سبحان اللہ صدیق صداقت دا انمول خزینہ ہے ایمان دی اکھ ہوئے ونج ویکھ مدینہ ہے ایمان دی اکھ ہوئے ونج ویکھ مدینہ ہے جنت تجھ سے برتر جنت تجھ سے برتر جنت تجھ سے اچھا
خوشی والا سبحان اللہ ایمان اللہ محبت دار سبحان اللہ کمتر صاحب رحمت اللہ علیہ بھی لکھ گئے خدا دے دین نو دنیا خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے سبحان اللہ سبحان اللہ بڑی تیزی نال جا رہی ہے مان والے ہو سنو دیا کہ اگنا چانا کہ در پاک محمد دے جدو عمر جرار آیا در کھل گیا کعبے دا عربی دسگار آیا در پاک محمد دے جدو عمر جرار در کھل گیا کعبے دا عربی دے سنگار آیا رحمان دے سیدا خود اس گل تے توجہ کرنی ہے جڑے موقع تے ون سبحان اللہ انشاءاللہ ہونی چاہیے بڑی سونی گل پہ کرنا کہ رحمان دے سیدا خود رحمان دے سیدا خود چلو یہ تو سرائے سے دودھے نہ لگی جائے تو سن بھی پوچھا ہونے بہت سبحان اللہ بڑے سی میں سرے پھر سبحان اللہ اچھے ہوان لان ہے نہیں باقی پوچھا ہونا ہوا نہیں ہے جیڑے مقرر انہا پوچھا ہونا ہے آخرہ چاہیے ایمان والے ہو بڑی پیاری بات کیا سنے نا بڑی پیاری بات کیا آخرہ چاہنا کہ گھر مالتے در چھوڑا در یار دا نہیں چھوڑا کفر دے کوٹانو سمجھا یہ دو چیزو مان اللہ میں دے پیسے در متوجہ ہو گیا جی اللہ کرے ایک دو ہور اٹھیا میں نانا طریقہ مان گیا اصلا بات نات خان جانا تھوڑی جی لمبی کار چھوڑینا ہے میں نات لبی ہو گئی حضرت توسیف صاحب رحمت اللہ علیہ فرمی دا جیڑا نات خان حمد ہے انہوں نے ڈاہ روپے زیادہ میں وہ ڈوڑا لمبا چکرے رہا ہے سنے جی سنے دا بھی ہاں کہ گھر مالتے در چھوڑا در یار دا نہیں چھوڑا فرد کوٹانو اصحاب نے بنے توڑا مدحت دے سنا خانے مدحت دے سنا خانے مدحت دے سنا خانے قرآن صحاب آلا کچھ یہ وانا یہ نے قرآن پڑھ دے وہ بولو جنہوں تری سبارے نال محبت ہو بولو نہ تو کوئی کتری دنے رلائی بیٹھا کوئی ایک دو گناہ رلا چھوڑے انہوں تو بچے ہیں تری سبارے اوہ سبحان اللہ ایمان والے عرض پہ کردہ بڑی پیاری بات سنو جی کی اکلا چانا بڑی محبت علی بات کی اکلا چانا کہ بہو عاشقان دے شیک دے دعوے کی دے تے صدیق دا عشق کمالے تاہر یارے غار ولی دن راسن لوگ مثالے عشق بہاریاں آر دیوائیاں تے دیتا گھر دا سارا مالے ہاں اتنا پختا سنگت دا ستا آج بھی رسول دنارے اکو سبحان اللہ محبتان سبحان اللہ پھر میں آدھرانا ایمان والے ہوں آدھرانا کہ سمگی اجیڑا نال نبی دے اوتا یار صدیقے اے سمگی اجیڑا نال نبی دے سمگی اجیڑا نال نبی دے اوتا یار صدیقے اللہ دے قرآن دے دیکی دی خود تصدیقے صدیقے حق دارو
سیا تھا عربی سائی خود آپ کتے تصدیق تے اسلام جدا مکرون رفیق خود رب آکے فردوس بو بکر صدیق ادیک سبحان اللہ کو سبحان اللہ واہ جی واہ مطلب ہے مفتی میں بن گیا پرچی مل گئی چومتے عقیدے رکھو جی کھلو تو صحیح آ رہا حوصلہ تو چار پہلے نہ دی تو منن دے یہ ہن قید محترم فرمایا بھائی ایویں سپیڈ لاونی جلدی جاونا ہے اے پرچیاں والے سبیر نہیں لاواں دے ہاں جی اے ادے جی پڑھو کیا جی سنو اے ادے جی پڑھو تساں کہ مدنی تا مل جا سہی مدنی تا مل جا او مدنی تا مل جا سہی مدنی تا مل جا سہی مدنی تا مل جا سہی مدنی تا مل جا جوانا سبحان اللہ آیا اول صدیق ملیا لقب عتیق آیا اول صدیق ملیا لقب عتیق آیا اول صدیق ملیا لقب عتیق اے دے شان ہے وتیق بڑے غار دا رفیق اے دے شان ہے وتیق بڑے غار دا رفیق اے دے شان ہے وتیق بڑے غار دا رفیق اے دے شان ہے وتیق بڑے غار دا رفیق اے دے شان ہے وتیق بڑے غار دا رفیق اے دے شان جیندے رہو انشاءاللہ اگلی بات سنو جی اختصار دے نال ساری گلاں سنے دا ونجا کہ حضور دا وزیر ساری دھرتی دا پیر اے حضور دا وزیر ساری دھرتی دا پیر اے حضور دا وزیر ساری دھرتی دا پیر حضور دا وزیر ساری دھرتی دا پیر اے حضور دا وزیر ساری دھرتی دا پیر اے حضور دا وزیر ساری دھرتی دا پیر اے حضور دا وزیر ساری دھرتی دا پیر اینو مان لے امیر گل سن میرا ویر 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 سبحان اللہ ہے جی انشاءاللہ اگے ہور ہن غیر تبدیل ہوندا پیا میرے انتہائی معزز بھائی بہترین دوست قاری ظہور احمد سالم صاحب جتھے گئے ہیں لکھے یہ نظم پڑھنی کہو سبحان اللہ 11 سال ایک جگہ تے میں گیا 11 سال حضرت جان دین تلا گنگ دی دھرتی تے بہت بڑے عالم دین انکاری نور محمد صاحب زندہ ہیں اللہ تعالیٰ انہوں نے زندگی دراز فرماوے بلکہ 80-90 دے قریب ہیں میرے خیال ہے تے اج حشاش مشاش ہے اج بھی تلاوت کریں تے بے سڑک تے سنی نہیں اتنا اللہ تعالیٰ نواز دیتا ہے 11 سال تے انہوں نے میرے کو ہک نا سنی رکھی اگر سبحان اللہ محبت ہوتی نا مصرع سور
ایدی کوئی نہیں سور گور دی گل نہیں گل ہے کہ لفظ کہیں دے ہیں تی شانہ کہیں دے پڑھیں دے بھائی گل ہے چل دی تو کاری سے میں نو یہ صرف حکم فرمائیں دیں بھائی جد ہی میرے پروگرام دیا سے میرے ساتھ ہی اندے پروگرام میں چاہ سے تی اے پڑھنا ہے کیا جی سنے آجی کہ جنتی صحابہ سارے بولو جنتی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنت بنان والے رب نے جنت بنان والے رب نے جنت بنان والے رب نے جنت صحابہ لئی بنا جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی قربانی جڑی دتی نے صحابہ نے کیڑی قربانی جڑے دتی نے صحابہ نے کیڑی تعمیل جڑی کیتی نے صحابہ نے کیڑی تعمیل جڑی کیتی نے صحابہ نے کیڑی تعمیل جڑے کیتی نے صحابہ نے توڑنے بھائیاں لا کے یاریاں توڑنے بھائیاں لا کے یاریاں توڑنے بھائیاں لا کے جان بھاوے سلیتے چلائے جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی اور صحابہ شیر جنگل دے عدب کرے شیر جنگل دے عدب کرے دے شیر جنگل دے عدب کرے دے شیر جنگل دے عدب کرے دے زلزل بھی ہے نا روک بکھائے دے زلزل بھی ہے نا روک بکھائے دے زلزل بھی ہے نا روک بکھائے دے رکے چمنیل انجے چلے کمینے روانی ویچ آئے شکریہ